والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ سبحان اللہ۔ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم رب زدنی علما۔ امداد کن نظرن جو غم آزاد کن، در دین و دنیا شاد کن، یا غوث اعظم دستگیر۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا حمد و صلاۃ کے بعد میرے نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، عزیز بچوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ و مغفرہ۔ اللہ تعالیٰ دی لا تعداد بے حد حمد و ثنا جس رحمان الرحیم نے سن و اشرف المخلوقات بنا کے اپنے پیارے حبیب پاک صاحب الاولاق آقا نامدار مدنی تاجدار عرب و عجم فخر آدم و بنی آدم ہادی کل فخر رسول احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی امت وچوں پیدا فرمایا۔ درود اور سلام ہون آپ دی اہل بیت و طہار اتے جو کہ طیب و طاہر نے، جنہ دے نال پیار کرن والا، محبت رکھن والا جنتی ہے، بغض رکھن والا جہنمی ہے۔ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ سن سب نو سادات کرام، اہل بیت کرام، اپنے نیک برگزیدہ مقبول صالح بندیاں دا، بالخصوص مدینے والے آقا صلی اللہ علیہ وسلم دا ادب و احترام اور آپ دا سچا پیار اور محبت نصیب فرمائے۔ جڑی آیت مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، پچھلے جمعۃ المبارک بھی اس سے آیا مبارکہ دے متعلق عرض کیتا سی۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ فرمایا کہ وہ ذات جڑی سچ لے کے آئی تے جن نے دی تصدیق کیتی، یہ ہوئی لوگ ڈر والے نے، متقی نے، اللہ دی بارگاہ دے اندر مقبول نے۔ یعنی جڑی ذات سچ لے کے آئی، یہ تو مراد سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ ہے، اور جن نے اس سچ دی تصدیق کیتی، یہ تو مراد حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات مبارکہ ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سب تو پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھیا، یعنی وہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہ جنہوں نے کلمہ پڑھیا تے کلمے والے نو ویکھیا، درود پڑھیا تے درود والے نو ویکھیا، قرآن پڑھیا تے قرآن والے نو ویکھیا۔ نبی کریم علیہ السلام تے آپ جدوں ایمان لے کے آئے تے آپ تاجر سن، ملک شام دے اندر آپ تجارت دے واسطے گئے تے آپ نے اتھے رات نو ایک خواب دیکھیا کہ آسمانہ دا چن جڑا ہے وہ آپ دی جھولی دے اندر آ گیا، ستارے آپ دی جھولی دے اندر آ گئے نے، تے آپ نے انہاں سارے نا اپنی چادر دے اندر لپیٹ لیا، چادر دے اندر لپیٹ لیا۔ بحیرہ راہب اتھے دا ایک راہب سی جو کہ خواباں دی تعبیر دسدا سی، وہ کول گئے تے انہوں جا کے دسیا کہ میں اس طرح خواب دیکھیا ہے۔ تو انہیں پوچھا کہ کتھے دا رہن والا ہے؟ تے آپ نے فرمایا کہ میں مکہ شریف دا رہن والا ہوں۔ یعنی قبیلہ کی آپ نے فرمایا کہ تمیم۔ تو حضرات محترم نے جدوں انیاں گلاں پوچھیاں تے کہن لگا کہ اے ابو بکر تانوں مبارک ہوئے، تسی اس نبی آخر الزمان
صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھو گے جنہ دے صدقے اللہ نے ساری کائنات نو تخلیق فرمایا ہے، جنہ دے صدقے اللہ نے ساری کائنات نو تخلیق فرمایا ہے۔ اعلیٰ حضرت عظیم البرکت شاہ مرزا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ دا قلم اٹھیا تے آپ فرماندے نے وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، کیونکہ جان ہے وہ جہان کی، پڑھیے جان ہے وہ جہان کی، جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے۔ یعنی کہنے لگا کہ تسی اس نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھو گے جنہ دے صدقے اللہ نے ساری کائنات نو تخلیق فرمایا ہے، اور اگر وہ محبوب صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف نہ لے آندے تے کائنات دے اندر کسے شے دا وجود نہ ہوندا، کائنات دے اندر کسے شے دا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں خواب دی یہ تعبیر سنی تے آپ بڑے خوش ہوئے اور دل دے اندر عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی لہر دوڑ گئی۔ سرکار مدینہ علیہ السلام دی بارگاہ دے اندر جدوں حاضر خدمت ہوئے نا تو نبی کریم علیہ السلام نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو دیکھیا تے آپ نے فرمایا کہ صدیق آئے نہیں بلکہ لے آئے گئے نے، صدیق آئے نہیں بلکہ لے آئے گئے نے۔ عرض کیتی یا رسول اللہ، اے اللہ دے نبی، اگر تسی اللہ دے سچے رسول ہو تے کوئی معجزہ تے دکھاؤ، کوئی معجزہ دکھاؤ۔ نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اس واسطے عرض کی کہ اگر اللہ دے سچے نبی نے تے ملک شام والا خواب جڑا ہے وہ ضرور مینوں دس دین گے، ملک شام والا خواب ضرور دس دین گے۔ نبی کریم علیہ السلام نے کیونکہ اے ملک شام دے اندر آپ خواب دیکھ رہے نے اور پھر مکہ شریف دے اندر حاضر ہو کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر جدو حاضری دیتی تے ہزاراں میل دور آپ نے خواب دیکھیا سی اور دی تعبیر یا حضرت ابو بکر صدیق جاندے سن یا وہ بحیرہ راہب جاندہ سی، یعنی انہاں دونوں دے علاوہ کوئی نہیں سی جاندا۔ لیکن مدینے دے تاجدار دی جدو بارگاہ دے اندر عرض کیتی تو نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ پیارے صدیق، کیا وہ معجزہ گھاٹے جڑا ملک شام دے اندر دیکھے ہے؟ کیا وہ معجزہ گھاٹے جڑا ملک ہے؟ شاعر نے ترجمہ نہیں کی یہ کہندا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء دی بارگاہ دے اندر عرض کردے نے معجزہ دکھلائیے تاکہ آؤں میں اسلام میں، معجزہ دکھلائیے آؤں میں اسلام میں۔ امام الانبیاء مدینے دے تاجدار نے فرمایا کیا وہ کم ہے معجزہ جو دیکھا ملک شام میں، کیا وہ کم ہے معجزہ جو دیکھا ملک شام میں۔ پنجابی شاعر نے بڑی پیاری ترجمانی کی ہے، امام الانبیاء مدینے دے تاجدار نے فرمایا تساں جو ڈٹھا خواب دے اندر، تساں جو ڈٹھا خواب دے اندر، چن لتھا اسمان
रहमानो। फरमाया ताबीर ने कि ओ चंद मैं हाँ आप मुहम्मद। ताबीर दस रहे ने सरकार, ओ चंद मैं हाँ आप मुहम्मद। तुसी जदे घर तुसी सितारे मेरे सारे। ए पाक नबी फरमा यानी नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया कि क्या वो कम है मोजज़ा जो देखा मुल्के शाम में। अर्ज़ की थी सदकता या रसूल अल्लाह, या रसूल अल्लाह तुसां बिल्कुल सच फरमाया है। नबी करीम अलैहिस्सलाम दा कलमा पढ़िया, सरकार दी गुलामी दे अंदर आ गए और सारी जिंदगी सरकार मदीना अलैहिस्सलाम दी मुहब्बत दे अंदर अपना माल भी पेश किया, कुर्बानियां भी दित्तियां, अपनी जान भी पेश की, हत्ता कि हर चीज़ पूरे का पूरा घर ही अल्लाह के रस्ते के अंदर आपने अपना कुर्बान कर दिता। जदों आपने कलमा पढ़िया तो मुसलमानों की तादाद चूँकि थोड़ी सी हाले 38 के करीब सी, तो हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने अर्ज़ की या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हुण सानू अलल ऐलान तबलीग करनी चाहिए। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया कि प्यारे सिद्दीक हाले असी तादाद के लिहाज के नाल थोड़े हाँ। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया कि तादाद जदों वध जाएगी तो फिर असी इस्लाम की तबलीग करांगे। लेकिन हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने इसरार किया, अर्ज़ की या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैनू इजाज़त दिओ, मैं इस्लाम की तबलीग करना चाहना वा, लोगों को दावत इल्लल्लाह देना चाहना। बार बार जदों इसरार किया तो नबी करीम अलैहिस्सलाम ने इजाज़त अता फरमाई। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु मस्जिद नबवी दे सेन दे अंदर तशरीफ लैके गए तो लोगों को आपने दावत इल्लल्लाह दी, यानी अल्लाह की तरफ बुलाया, अल्लाह के प्यारे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम की तरफ बुलाया। रवायात के अंदर आता है कि मुफस्सिरीन कराम फरमाते हैं कि इस्लाम के अंदर हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु पहले खतीब ने जिन्हों ने लोगों को अल्लाह ते अल्लाह के रसूल की तरफ दावत दी। लोगों को अल्लाह ते अल्लाह के रसूल की तरफ हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने जदों दावत इल्लल्लाह दी, लोगों को अल्लाह ते अल्लाह के रसूल की जो दावत दी, हज़रत गिरामी मुशरिकीन मक्का बर्दाश्त ना कर सके और उन्होंने हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु पे हमला कर दिता और इतना मारिया कि आपका चेहरा मुबारक जड़ा खून के नाल रंगीन हो गया, बल्कि आप बेहोश होकर जमीन पर गिर गए। बनी तमीम के लोग आए, यानी आपके खानदान के लोग आए और उन्होंने उन्होंने लोगों के कोलों हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु छुड़ाया और एक कपड़े के अंदर लपेट के हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु घर के अंदर छड्ड आए। उन्होंने लोगों हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु दी मौत के अंदर कोई शक नहीं सी रह गया, यानी उन्होंने इतना मारिया। मालूम होया कि मारा कुटा जड़ियां अज दियां नहीं, ये उदों दियां चलदियां आ रही हैं ते सरकार के गुलाम अपनी जाना देंदे आ रहे हैं। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु दी मौत के अंदर उन्होंने कोई शक नहीं सी रह गया। कपड़े के अंदर लपेटिया तो घर छड्ड आए और बाद के अंदर उन्होंने कुफारो मुशरकीन आन के आख्या कि अगर अबू बकर की वफात हो गई ना तो असां तुहानूं छड्डना नहीं, असीं तुहाडे कोल बदला जरूर लवांगे। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु सारा दिन बेहोश रहे, यानी इतना उन्होंने ज़दोकोब किया, इतना मारिया, सारा दिन आप बेहोश रहे। शाम के वेले जदों आप कुछ गलबात करने के काबिल होए ना, जदों होश आया तो सब तो पहले आपकी जुबान ते लफज केड़े जाड़ी सन? सब तो पहले आपकी जुबान ते लफज केड़े जाड़ी सन? यानी आपकी जुबान ते ये लफज जारी सन कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम का की हाल है। यानी अख खोल दिया ही
ہوش سنبھالدے ہی امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام دی خیریت پوچھی۔ حضرات گرامی میاں صاحب سے واسطے فرماندے نے کہ جو کسے دا عاشق ہووے او گل اسے دی کردا سو مگر بہانے کر کے او مرن او دے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء دے نال کتنا پیار ہے، کتنی محبت ہے، سارا دن بے ہوش رہے، لیکن جدو آنکھ کھلی، جدو ہوش آیا، نبی کریم علیہ السلام دی خیریت دا پوچھ کے لوکاں نوں اے دس چھڈیا، آپ نے اعلان کر دیتا اللہ تو صدقے جان میری، مل کے آنکھو رسول اللہ تو صدقے جان میری، رسول اللہ تو صدقے جان میری، رسول اللہ تو صدقے جان میری، اے فانی زندگی قربان میری، اے فانی زندگی قربان میری۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی زبان تے ایک کوئی لفظ جاری نے، لوکاں نے پوچھیا کہ حضور تہاڈا کی حال ہے، یعنی کوئی پانی پینا ہے، کھانا کھانا ہے، کوئی چیز کھانی ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ایک کوئی زبان تے آپ دی زبان تے کوئی الفاظ جاری نے کہ مدینے دے تاجدار امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا کی حال ہے، پہلے مینوں میرے محبوب دا حال دسو، بعد دے اندر کوئی گل کران گے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ ماجدہ بھی قریب بیٹھی ہوئیاں نے، آپ نے فرمایا آپ دی بارگاہ دے اندر عرض کرتے نے امی جان میرے محبوب دا کی حال ہے؟ آپ دی والدہ محترمہ نے فرمایا بیٹا مینوں تیرے محبوب دے بارے دے اندر پتہ نہیں۔ عرض کیتی امی جان ام جمیل بنت خطاب جو کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی ہمشیرہ نے وہ کلمہ پڑھ چکیاں نے، انہاں دے کولوں جا کے پوچھ کے آؤ سرکار دا کی حال ہے۔ آپ دی والدہ محترمہ اٹھیاں تے گئیاں، ام جمیل بنت خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے کول گئیاں، جا کے پوچھیا کہ انہوں نے دسیا کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم بالکل خیریت دے نال نے، اور ابن ارقم رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر سرکار تشریف فرما نے۔ حضرات گرامی ہے جدو سیاں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے پیغام دیتا کہ امام الانبیاء مدینے دے تاجدار بالکل خیریت دے نال نے تے ابن ارقم دے گھر دے اندر موجود نے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا مینوں رب ذوالجلال دی قسم ہے جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے امی جان میں اس وقت تک نہ کچھ کھاواں گا نہ میں پیواں گا جدوں تک امام الانبیاء دے ودوہا چہرے دی زیارت نہ کر لواں۔ یعنی سرکار مدینہ علیہ السلام دے نال اتنی محبت، اتنا پیار، اور پھر آپ دی والدہ محترمہ نے آپ نو سہارا دیتا، نال لے کے ٹریاں سرکار مدینہ علیہ السلام دی بارگاہ دے اندر جدو حاضر خدمت ہوئے نا تو نبی کریم علیہ السلام نے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیکھیا تے سرکار دی آنکھاں چوں اتھرو جاری ہو گئے، امام الانبیاء دی آنکھاں چوں اتھرو جاری ہو گئے۔ دے ودوہا چہرے دی زیارت کی تھی تے جان دے اندر جان آئی، سرکار نے سینے دے نہ لگایا،
پیار کیتا اور بعد دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میری والدہ محترمہ نے، اے میری والدہ محترمہ نے تے میرے نال بڑا پیار کر دیاں نے، میرے نال بڑی محبت کر دیاں نے تے تسی برکت والے ہو، دعا فرماؤ اللہ انہوں اسلام دی دولت و مالا مال فرما دے۔ نبی کریم علیہ السلام نے دی بارگاہ دے اندر جدو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی، سرکار مدینہ علیہ السلام نے حالے اپنے دستے مبارک اللہ دی بارگاہ دے اندر اٹھائے سن کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ محترمہ دی زبان تے کلمہ شریف دا ورد جاری ہو گیا۔